پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بی جے پی دے نال حمایتی بھارت نواز ہندوتوا ایجنڈے کو آگے بڑھا رہے ہیں۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ اپنے مسلم دشمن ایجنڈے کو تقویت دینے دے واسطے غداراں کو پیاداں دے طور دے اوتے استعمال کر رہی ہے۔ بی جے پی آر ایس ایس اور انہاں دے غداراں دی مقبوضہ جموں کشمیر وچ کوئی بھی جا نہیں۔ سجاد لون، الطاف بخاری، غلام نبی آزاد اور دوجے انہاں جیسے غدار کشمیری عوام دی توہین ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بی جے پی دا حصہ بننے والیاں کو یاد رکھنا چاہیے کہ ذلت اور رسوائی انہاں دا مقدر ہے۔ کشمیری عوام اپنی سرزمین دے اوتے کسی بھی غدار اور بی جے پی دے حمایتی کو برداشت کرنے دے واسطے تیار نہیں ہے۔ کشمیری کدے بھی کسی فرد یا گروہ کو تحریک آزادی دے شہداء دے عظیم اور لازوال قربانیاں دے نال سودا کرنے دی کسی بھی صورت وچ اجازت نہیں دے سکتے۔ کشمیری عوام دے مقدس مشن دے نال غداری کرنے والیاں دا مقدر رسوائی دے علاوہ اور کچھ بھی نہیں ہے۔ کشمیری عوام مقبوضہ جموں کشمیر وچ اپنے حمایتیاں اور ساتھیاں بنانے دے فسطائی مودی دے ناپاک منصوبیاں کو ناکام بنانے دے واسطے پرعزم ہے۔ کشمیری عوام بھارت اور اس دے حمایتیاں دے خلاف اپنی تحریک آزادی جاری رکھ سن، جس وچ 1947 دے بالعموم اور 1989 دے بالخصوص 5.25 لاکھ کشمیری اپنی جاناں دی قربانی دے چکے ہیں، اور اج بھی قربانیاں دا انہا ختم ہونے والا سلسلہ جاری ہے۔ 3 دیہاڑے پہلا وارا پورا سوپر وچ 2 سرفروشاں سن تحریک آزادی دے تے اپنی جاناں نشاور کیتیاں ہیں۔ ان قربانیاں دا مقصد اس کے علاوہ اور کچھ نہیں ہے کہ مقبوضہ جموں کشمیر دے تے بھارت تے غاصبانہ اور ناجائز قبضے دا خاتمہ ہوا ہے۔ بھارت تے ڈونگ انتخابات حق خود ارادیت تا نعم البدل کسی بھی صورت وچ نہیں ہو سکتے۔ کشمیری بار بار بھارت تے نام نہاد انتخابات کو کھلا چکے ہیں۔ آج بھی انہاں کو ان انتخابی تماشیاں دے نال کسی قسم دا کوئی بھی سروکار اور لینا دینا نہیں ہے۔ مسئلہ کشمیر دے تے اقوام متحدہ دی قرارداداں واضح اور دو ٹوک الفاظ وچ اس گل دی گواہ ہیں کہ کشمیری عوام کو انہاں دے مستقبل دا فیصلہ کرنے دا موقع دتا جانا چاہیے، اور جموں کشمیر وچ آزادانہ اور غیر جانبدارانہ رائے شماری بہت ضروری ہے تاکہ کشمیری بھی آزاد فضاں دے اندر سا لے سکن۔